پادری کہنے لگا ابو بکر جڑا تیرا یار محمد ہے انہاں کتاباں چ لکھیا ہے اے اللہ دا آخری نبی ہے، نالے کتاباں دے اندر لکھیا ہے محمد آخری نبی ہوے گا تے آخری نبی دا پہلا خلیفہ ہوے گا۔ نوجوان ساری رات گزر گئی، جدو صدیق اکبر صبح ٹرانے لگے بابے دیاں چیخاں نکل گئیاں، کہنے لگا 400 سال تیریاں اڈیکاں کردا رہا ہوں، میں کتاباں چ پڑھیا سی اسے چنگا چکا دے صدیق گزرے گا، سنیا عبادت تے بہانہ سی میں تے تیری راج کلی پا کے بیٹھا رہا، کہنے لگا جدوں ٹر جاویں کدے محمد صحابی بن جاویں میرا محمد نو سلام کہہ دیویں، کدے میری یاد آویں میرا پیغام محمد نو دے دیویں۔ آکھی کملی والی او جنگلاں چ بیٹھا بابا کہندا ہے میں اج تیرا کلمہ پڑھ چلیا سونیا کچھ نہیں منگدا، جدوں قیامت دا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں۔ حضرت صدیق اکبر جوان ہوئے نا تے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا، تجارت کرنے واسطے ملک شام جا رہے، رستے دے اندر ایک جنگل آ گیا، جنگل رات آ گئی تے رات نو طوفان تے آندھی تے بارش آ گئی تے اپنے غلام نو فرماون لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے۔ غلام نے عرض کی حضور میں دیکھ کے آئے جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا ہے، اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آواں، فرمایا چل دو میں یار کٹھے چلنے، دروازہ کھڑکائے تے او پادری دا غلام باہر آیا، آپ نے فرمایا سی مکے دے مسافرہ تے کوئی رات گزارن مل جائے، انہیں آکھیا کہ جڑا اندر پادری ہے نا او دا نام علماء نے فرمایا نستورہ راہب، بعد نے بحیرہ راہب لکھے، کہنے لگا کہ وہ 400 سال عمر ہے آج تک انہیں اس سے کسی نے رات گزارن دی اجازت نہیں دیتی، ہر ویلے یاد الہی کردا۔ ایک بار ایک مسافر نے رات گزاری تو انہیں رات نو گناہ کیتا، وہ گناہ دی وجہ تو اس پادری دی عبادت وچ خلل آیا، اس تو بعد نے کدے رات گزارن دی کسی نے اجازت نہیں دیتی، لہذا تو انہیں اجازت نہیں تسی جا سکتے ہو۔ حضرت صدیق اکبر جنگل وال مڑ پہ تے مڑ کے فرما لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا پیغام ضرور دیویں، انہوں کبھی تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے؟ اتنا فرما کے آپ چلے گئے، پادری دا نوکر جدو اندر گیا تو عبادت پہ کر دے، وہ اتنا وڈیرا ہے کہ وہ دیاں اکھاں دیاں پلکاں دیاں اکھاں تے گر گئیاں نے، اپنے غلام نو کہنے لگا اے ادھی رات ویلے باہر کون سی؟ کہنے لگا کوئی مسافر آئے رات گزارن دی اجازت منگی میں نہیں دیتی، وہ جاندہ کہہ کے گیا کہ اپنے پادری نو پیغام دیویں کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے؟ پادری نے اس طرح کر کے نا اپنی بھواں اٹھائیاں تے اکھا کھول کے غلام نو کہنے لگا دوڑ کے جا تے پوچھ کیا تیرا نام کی ہے؟ غلام دوڑیا جنگل وچ، حضرت صدیق اکبر نو کہنے لگا مسافر جان والے ذرا رک، میرا پادری میرا غلام میرا آقا پہ پوچھدا تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا ماں نے تے نام عبداللہ رکھیا جو لوگ مینوں ابو بکر کہندے ہیں۔ غلام نے مڑ کے آکھیا جی او کہندا میرا نام ابو بکر ہے، پادری کہنے لگا توڑ کے جا تینوں پوچھ کے کتھوں آیا؟ غلام پھر باہر آ کے پوچھا جی کتھوں آئے ہو؟ فرمایا میں مکے دے رہن والا۔ پادری کہنے لگا پھر جاتے پوچھ کے آ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے، وہ جڑا صفا تے مروہ دے درمیان مکہ شہر ہے، اس آکھیا ہاں میں اس مکے دے رہن والا۔ کہنے لگا نو پوچھ کے چلیا کتھے میں؟ آپ نے فرمایا ملک کے شام چلیا۔ پادری کہنے لگا جا پھر دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ۔ غلام آ کے کہنے لگا میرے آقا نے کدے کسی نے بلایا تو نہیں پر تو ہنو پہ بلاندا جلدی آیا جے۔ نوجوانوں جڑے ویلے صدیق اکبر اندر رہے آئے، پادری اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا یا نوالی تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام ابو بکر ہے۔ کتھے دے رہنا والا ہے؟ فرمایا مکے دے رہنا والا۔ کتھے چلے ہیں؟ فرمایا ملک شام جا رہے ہیں۔ اور پادری نے کہ پرانا جے صندوق کھولیا، اور دے جو پرانی جی کتاب نکالی، کدے کتاب دے بھر کے بے خدائے، کدے صدیق دا چہرہ بے خدائے، تے بے کے کہنے لگا تو ہوئی لگنا ہے۔ فرمایا بابا میں کون لگنا ہوں؟ کہنے لگا کہ آخری نشانی بخا دے۔ فرمایا بابا میں تے رات گزارنے آیا ہوں، انہیں سوال کیوں پیا کرنا ہے؟ کہنے لگا آخری نشانی بخا دے۔ آپ نے فرمایا بابا پوچھ کی پوچھنا ہے؟ کہنے لگا در اپنے پیٹ دو کپڑا ہٹایا جے۔ آپ نے پیٹ دو کپڑا ہٹایا، آپ نے پیٹ دو تل دا نشان ویکھیا، بابے دیاں چیخاں نکل گئیاں۔ کہنے لگا تو تے اوئی ہے۔ فرمایا بابا میں کون
جے ناراض نہ ہوے آخری سوال کا جواب دے دے فرمایا بابا پوچھ کی پوچھنا ہی کہنے لگا جھوٹ تو کدے بولے نہیں ننو سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے